والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا وشفينا ورؤوفنا ورحيمنا وكريمنا وملجأنا ومأوانا، نورنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور صدورنا ونور قلوبنا ونور قبورنا ونور صدورنا ونور حشرنا ونور حشرنا ونور نشرنا ونور إيماننا. سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأهل بيته وأحبائه وأولياء ملته وعلماء أهل سنته ومتبعيه وحزبه أجمعين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال الله تعالى في مقام آخر: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. هدیہ درود و سلام. صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ. سب تعریف اس اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاد حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت فیل سانو نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڑھے دلوں دے اندر نور ایمان قائم دائم ثابت رہے. رمضان المبارک کا پہلا جمعۃ المبارک ہے.
جس میں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ رحمت دا مہینہ ہے، رحمت دا عشر ہے، انہاں 10 دنوں دے اندر اللہ تعالیٰ دی رحمت تقسیم ہوتی ہے، اور رمضان المبارک دیاں برکتاں پوری آب و تاب دے نال اساں گناہگاراں وال مائل نے۔ وہ کریم رمضان المبارک دے اس مقدس مہینے دے اندر انہاں خوش قسمت لوگاں تے کرم نوازی فرماندا ہے جنہاں اللہ دے پیارے حبیب علیہ السلام نال کلمہ پڑھ کے غلامی دا عہد کیتا اور اپنے نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے نبی علیہ السلام نال وفا کیتی، انہاں دی چولی دے اندر اس مہینے دے اندر اللہ تعالیٰ دی کرم دی رحمت دی موسلادھار بارش دے کچھ نہ کچھ حصہ ضرور پہنتا ہے۔ اس واسطے وہ خوش قسمت لوگ جنہاں نبی علیہ السلام کا کلمہ پڑھیا اور نبی علیہ السلام نال وفاداری کی تھی، اس رحمتاں برکتاں بخششاں والے مہینے وچ وہ محروم نہیں رہتے، وہ کریم اپنی کرم نوازیاں دا کوئی نہ کوئی حصہ ضرور اساں گناہگاراں نوں عطا فرماندا۔ یہ نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دی نظر کرم دا صدقہ ہے کہ اساں گناہگاراں نوں اپنی نگاہ وچ رکھ دیں، جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا، نبی نال وفا کیتی، درود و سلام دے نذرانے پیش کیتے، یقیناً نبی رحمت صلی اللہ علیہ وسلم جی تے نظر کرم فرما دیں، پھر خدا بھی وہ تے مہربان ہوتے۔ رب کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، ایک خطاب ایمان والے، توجہ ادھر رکھو، تھوڑی توجہ ادھر ہو جائے گی تو میرے کچھ عرض کرنے کا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ رب کائنات نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، انہاں بیٹھے رہن دے، سارا دی توجہ ادھر، میری گل کوئی نہیں سن رہا، کوئی نہیں کرونا ہوتا اتنے، بیٹھے جتنے بیٹھے، مسجد کرونا کوئی نہیں ہوتا جتنے نبی پاک دا درود پڑھیا جائے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رضی اللہ، یا ایھا الذین آمنوا، فرمایا اے ایمان والو، ادخلوا فی السلم کافہ، اسلام کے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ ترجمہ پھر سنو، اے ایمان والو، اسلام کے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ یہ جو پتہ چلیا کہ ایمان شرط اسلام دی، ایمان کس چیز نو کہندے ہیں؟ اقرار باللسان و تصدیق بالقلب، زبان نال اقرار تے دل نال تصدیق، زبان اقرار کرے، دل تصدیق کرے، ایمان عقیدے دا نام ہے۔ اللہ دے بارے وچ ایسا عقیدہ جو سرکار نے فرمایا، خدا
خدا دے بارے وچ عقیدہ، خدا دی ذات تے ایمان، او دی صفات دے اوتے ایمان، او دی قدرتاں تے ایمان، پھر او دے بھیجے ہوئے رسولاں تے ایمان، فرشتیاں تے آسمانی کتاباں تے ایمان، قیامت تے تقدیر دے اوتے ایمان المختصر۔ اقرار باللسان و تصدیق بالقلب، زبان اقرار کرے خدا دی ذات دا، او دی صفات دا، او دے بھیجے ہوئے نبیاں تے رسولاں دا، او دیاں بھیجیاں ہوئیاں کتاباں دا تے لے کے آن والے ملائکہ دا، پھر قیامت دے اوتے ایمان، قیامت والے دن دودھ دا دودھ تے پانی دا پانی ہو جائے، اس بات تے ایمان، پھر تقدیر اچھی ہوئے یا نقصان دے ہوئے من اللہ تعالی، سب کچھ اللہ تعالیٰ دی طرف ہوئے، اس چیز تے ایمان، زبان نال اقرار، دل نال تصدیق۔ جڑے پیغمبر بھیجے 1,24,000 یا اس تو زیادہ کم و بیش جتنے رب بہتر جانا، نبیاں تے رسولاں دے اوتے ایمان، پھر نبیاں دی روح رواں، امام الانبیاء، خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی عظمت دے اوتے ایمان۔ ایمان دل بھی مننے، زبان تو اقرار بھی ہوئے، یہ نام ایمان ہے۔ اسلام اور چیز ہے، یہ ایمان بنیاد ہے۔ کسی نے کیا سی پانی چھنے وچوں کہاں پیتا، دل تصدیق کیتی تے اکھیں سودا تاں کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ایمان، آپ دے صحابہ تے ایمان، جی میں قرآن ہی چکا مائے، آپ دے اہل بیت تے ایمان، تے جڑا دل و جان نال من لوے وہ پھر جھک جاندا ہے، سجے کھپے نہیں ویکھدا، کیونکہ یار بٹایا نہیں جاندا۔ اقرار باللسان و تصدیق بالقلب۔ رب فرماتا ہے تسی ایمان لے آئے ہو، عقیدہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو دیتا اس سے قبول کر لے، پھر فرمایا ادخلوا فی السلم، ہن اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ پتہ ہی چلیا کہ ایمان نام عقیدے دا اور اسلام نام عمل دا، نماز، روزہ، حج، زکوٰۃ، یہ 5 ارکان سرکار نے بیان فرمائے۔ ایمان صرف بنیاد ہے، اگر وہ بنیاد ہے تو پھر نماز بھی فرض ہے، روزہ بھی فرض ہے، حج بھی فرض ہے، زکوٰۃ بھی فرض ہے۔ جنہیں عقیدہ اسلام والا ایمان والا قبول نہیں کیتا، انہوں نہیں کہہ سکتے، کسی ہندو نو کہیے بھی نماز پڑھو، نماز فرض ہے نہیں، حج کرو، زکوٰۃ دیو نہیں، یہ اودے تے فرض نے۔ جڑا ایمان لے آئے گا اللہ رسول تے ایمان، میرے نبی علیہ السلام دی ذات و صفات تے اس طرح ایمان جس طرح رب نے فرمایا، تے رب دی ذات و صفات تے ایمان جس طرح میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ اس تو بعد میرے نبی علیہ السلام نے صحابہ اہل بیت دیا عظمتاں تے ایمان، صحابہ اور اہل بیت اپنے سر دا تاج سمجھے، اللہ دے ولیاں نال محبت، انہاں دی غلامی دا رنگ اپنے آپ تے چڑھا لے، صبغت اللہ، اے لوگو اپنی زندگیاں تے اللہ دا رنگ چڑھا لے۔ اللہ دا گھر رنگ چڑھان واسطے میرے نبی علیہ السلام نے ابتدا کی تھی، پھر صحابہ نے، پھر اہل بیت نے، پھر اس امت دے علماء ربانیین نے، جنہاں نو اللہ تعالیٰ نے دوسرے لفظہ دے اندر اولیاء دے نام نال تعبیر کی تھی۔ ہر علاقے دے اندر اولیاء موجود، علماء ربانیین موجود، جڑے اللہ دے رنگ وچ رنگ دے دے، اللہ دے پیارے دی غلامی وچ جڑا بھی آ گیا، کوئی چشتی انداز دے اندر، کوئی قادری انتظار انداز دے اندر، کوئی سوروردی انداز دے اندر، کوئی نقشبندی انداز دے اندر، یہ فیض سارا مدینے دے جڑے اولیاء اکرام تقسیم کر رہے ہیں۔
موجود نے. نبی پاک دی ڈیوٹی ہے یتلو علیہم آیات ہی، اللہ دی آیتاں دی تلاوت بھی کر کے سنا دے. کون؟ علماء ربانیین جڑے اولیاء اللہ، اللہ دی آیتاں دی تلاوت، کتاب اور حکمت دی تعلیم بھی دین دیں، واضح نصیحت بھی کر دیں تے پاک بھی کر دیں. تے جدوں او پاک کر دیں اپنی نگاہ دے نال تے پھر اللہ دا رنگ ایمان والیاں تے چڑھنا شروع ہو جائے. تیرے گھر وچ وسے او للاری تے کڑتا بگاریا، تیرے گھر وچ وسے او للاری تے کڑتا بگاریا. جس رنگ دے اندر مرشد رنگنا چاہے، بمے سجادہ رنگی کن گرد پیرے مغاں گویا. یہ تیرا پیر کہہ دے نا بمے سجادہ رنگی کن، اپنے لباس نو شراب محبت دے نال رنگین کر لے. بمے سجادہ رنگی کن گرد پیرے مغاں گویا. اگر تیرا پیر حکم دے دے لیکن پیر ٹالی شاہ تے ککر شاہ بور شاہ نہ ہوئے، پیر ہوئے جس طرح دے سیال شریف والے، پیر اس طرح دا ہوئے جس طرح بھیرا شریف والے، پیر اس طرح دا ہوئے جس طرح کیلیاں والے شریف والے، بغداد شریف، اجمیر شریف دا رنگ، اللہ دے ولیاں دا رنگ. کوئی چشتی رنگ چڑھا رہا ہے، کوئی قادری رنگ چڑھا رہا ہے، کوئی نقشبندی رنگ، کوئی سہروردی رنگ چڑھا رہا ہے. یہ سارے اللہ دے رنگ دے علامتانے اور نشانات. صبغت اللہ، اللہ دا رنگ چڑھاؤ. اللہ دا رنگ چڑھے گا تے اللہ دے ولیاں دی صحبت اور زیارتی چوئے. المختصر، اے ایمان والےو، اسلام کے اندر پورے پورے داخل ہو جاؤ. اسلام میں داخل کرنے واسطے، اسلام دی تبلیغ کرنے والے، قرآن حدیث دا واعظ نصیحت کرنے والے، پاک کرنے والے، نگاہ نال پاک کرنے والے، اسے واسطے فرمایا صحبت صالحین اختیار کریا کرو تاکہ اللہ دے ولیاں دے صحبت وچ بیٹھو گے تواڈے تے بھی اللہ دا رنگ چڑھ جائے. ادخلوا فی السلم کافہ، ایمان دی فصل جدوں کاشت کیتی جائے، اسلام دی فصل، نماز روزہ حج زکات دی فصل کاشت کیتی جائے. جدوں کوئی فصل کاشت کیتی جائے او دے وچ کچھ بوٹیاں پیدا ہو جاندیاں جڑیاں فصل واسطے نقصان دہ ہوندیاں. انہاں بوٹیاں نو پٹنا تے فصل نو کھاد دینا، پانی دینا، خوراک دینا فصل نو، یہ بھی ضروری ہے. ایمان اور اسلام دی فصل کاشت ہو گئی، انہوں پھر محنت دی ضرورت ہے، گوڈی دی بھی ضرورت ہے، پانی دی بھی ضرورت ہے، کھاد دی بھی ضرورت ہے، تاکہ فصل کما حقہ پیدا ہوئے تے پھل بھی کما حقہ مل جائے. کچھ چیزاں رب کائنات نے قرآن پاک کے اندر نشاندہی فرمائی، کچھ چیزاں دا حکم دیتا ہے، کچھ چیزاں تو منع کیتا ہے. منع کس چیز تو کیتا گیا؟ فرمایا پہلے نمبر تے جس قوم دے اندر سود دا لین دین ہوئے، رب فرماندا ہے اس قوم نال میری جنگ ہے. تے جے رب اس قوم نال جنگ کرے تے پاویں کرونا بھیج دے. رب ہر چیز دے کہا دے. رب کائنات نے ارشاد فرمایا میری جنگ اس قوم نال جڑی سود دا لین دین کرے. کوئی پسلی ایسی نہیں جڑی رب دی مار برداشت کر سکے، رب نال جنگ لڑ سکے. پھر رب کائنات نے ارشاد فرمایا اتقوا کثیرا من الظن، لوگوں معاشرتی زندگی کے اندر بدگمانیاں تو بچو. فإن بعد الظن اسم، اے بدگمانیاں گناہ ہوندیاں. نماز پڑھنے والے، روزہ رکھنے والے، زکات دینے والے، حج کرنے والے، رب فرماندا ہے اسلام کے اندر پورے پورے داخل ہو جاؤ. سود چھڑنا پڑے گا، بدگمانی چھڑنی پڑے گی، اور حسن ظن ہر مسلمان دے نال رکھنا ہوئے گا.
پھر ارشاد فرمایا لا یغتب بعضکم بعضا، کوئی اللہ رسول نو منن والے بعض نو بعض دے نال غیبت کرن دا کوئی اختیار نہیں. لا یغتب بعضکم بعضا، ایک دوسرے دی غیبت نہ کرو، کنڈ پیچھے برائی بیان نہ کرو. بلکہ فرمایا کسی وچ عیب ہوئے بھی تے پردہ پوشی کرو. تسی بندیاں دی پردہ پوشی کرے گے، اللہ قیامت دے دن تہاڈی پردہ پوشی کرے گا. ہر ایک دے عیب گن گن کے کڈن دی بجائے اپنی خامیاں اپنا احتساب کرنا ضروری ہے. خود احتسابی کرو. اس واسطے سرکار نے فرمایا اللہ تعالیٰ نے میری وجہ تو اگلے پچھلے دے گناہ معاف کر دیتے، لیکن میں اس کے باوجود دن 70 مرتبہ توبہ کرنا، استغفار کرنا، اپنا احتساب کرنا. وہ ذات جڑے معصومان الخطا ہے وہ فرما دن میں دن 70-72 مرتبہ توبہ کرنا، استغفار کرنا، اپنا احتساب کرنا کہ میرے کو کوئی جھوٹ تے نہیں بولیا گیا، میرے کو کوئی گلہ تے نہیں ہویا. پھر اپنی زبان جھوٹ تو بھی پاک کرے، گلے تو بھی پاک کرے. جھوٹ اتنا بڑا گناہ ہے کہ جڑا مذاق دے اندر بھی جھوٹ کرنا بولنا جائز ہے. مذاق نال بھی مونڈیاں تے بیٹھے لکھ دے پے، یہ مذاق نال کیتا ہے تاں بھی لکھیا جائے. اللہ اکبر. زبان جھوٹ تو بھی پاک ہوئے، گلے تو بھی پاک ہوئے، نجائز لقمے تو بھی پاک ہوئے، صدق مقال، رزق حلال. زبان جھوٹ گلے تو پاک ہوئے، نجائز لقمے تو پاک ہوئے. یہ نجائز لقمہ نجائز مال جدوں جسم کے اندر جاندہ پھر وہ دا خون بندا ہے، تے جڑا خون گردن رگاں دے اندر گردش کرے گا وہ دے اثرات لوں تے ہون گے. حضور محدث عبدالوی رحمت اللہ نے ایک بار میں نے ایک دعا تعلیم فرمائی. آپ نے فرمایا بھی یہ دعا پڑھیا کرو تہجد دے ٹائم. آج تک وہ میرا معمول ہے. دعا کی ہے اللہم اجعل شعری وجلدی ولحمی وعظمی ودمی وظفری حراما علی النار. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا نبی. جاری رہے گا انشاءاللہ. یا اللہ قیامت دے دن تو رب العالمین ارحم الراحمین، رحمان بھی ہیں، رحیم بھی ہیں، کریم بھی ہیں. کہ پروردگار میرے جسم دے وال، میرے جسم دا چمڑا، میرے جسم دا گوشت، میرے جسم دیاں ہڈیاں، میرے جسم دا خون، میرے جسم دے ناخن، انہاں ساریاں چیزاں نو یا اللہ دوزخ تو بچا لیں. اللہم اجعل شعری وجلدی ولحمی وعظمی ودمی وظفری حراما علی النار. یا اللہ تو عزیز بھی ہیں، غفار بھی ہیں، دوزخ تے میرے وال بھی حرام کر دے، دوزخ تے میرے جسم دا چمڑا بھی حرام کر دے، دوزخ تے میرے جسم دا گوشت بھی حرام کر دے، ہڈیاں بھی حرام، خون بھی تے ناخن بھی حرام کر دے. تے یا اللہ تینوں اساں ارحم الراحمین منیا. جسم حرام لقمے تو پاک ہوئے، زبان جھوٹ اور گلے تو پاک ہوئے، جسم نجائز لقمے تو پاک ہوئے. تو پھر بندہ جدو اللہ دی بارگاہ بھی چکے گا سبحان ربی العظیم سبحان ربی اللہ علیہ، اللہ تعالیٰ کیوں نہیں قبول کرے گا؟ اللہ اکبر. سود بھی حرام، نشہ بھی حرام، غیبت بھی حرام، جھوٹ بھی حرام، اور ایک دوسرے نو جانی طور تے مالی طور تے نقصان پہنچانا بھی جائز نہیں، یہ بھی حرام.
معاشرے دا امن اور سکون تاں قائم ہوتا ہے جے نبی پاک دا غلام بن کے رہو. کچھ چیزاں سرکار ایک دعا فرماندے ہوندے سن، اللہم انی اسألک موجبات رحمتک، یا اللہ مینوں عمل او عطا فرما جنہاں نال تیری رحمت واجب ہو جائے، میں او عمل کراں تعلیم امت واسطے. پھر فرمایا اللہم انی اعوذ بک من موجبات غضبک و عذابک، یا اللہ جڑیاں چیزاں تینوں ناراض کر دیاں انہاں تو میں تیری پناہ منگنا، میرے کولوں کوئی ایسا عمل نہ ہوئے جس نال تو ناراض ہو جائے اور تیرا غضب میرے تے واجب ہو جائے. یا اللہ انہاں چیزاں تو میں تیری پناہ منگنا جڑیاں چیزاں تیری رحمت میرے تے واجب کر دیاں انہاں دا تیرے کولوں سوال کر. یا نبی یا نبی یا نبی یا رضی اللہ تعالی. مسجد دے فنڈ دے اندر اپنا حصہ پان واسطے بھی نال نال تیار ہو جاؤ، کیونکہ جیڑا مال خرچ کریے سرکار نے فرمایا گناہ دا کفارہ بھی بنتا ہے. اس واسطے نیکی دے رستے وچ خرچ کرو. اللہ دے گھر دی خدمت یہ بھی ساڈا فرض ہے. یا اللہ تیری رحمت موجبات دا سوال کرنا ہے. یا اللہ تیرے عذاب نو واجب کرنے والیاں چیزاں، تیری ناراضگی نو واجب کرنے والیاں چیزاں تو تیری پناہ منگنے. جڑیاں چیزاں اللہ تعالیٰ نے حلال فرمائیاں، اللہ دے نبی علیہ السلام نے بیان فرمائیاں، وہ چیزاں جڑیاں حرام فرمائیاں میرے نبی علیہ السلام نے وہ بھی بیان فرما دیتیاں. کسے بندے نو اختیار نہیں کہ اللہ دی حلال کیتیاں ہوئی چیزاں نو حرام کرے تے اللہ دی حرام کیتیاں ہوئی چیزاں نو حلال کرے. کوئی بندہ پاویں حاکم وقت ہوئے تے پاویں عوام دا کوئی بندہ ہوئے اللہ رسول دیاں حلال کیتیاں ہوئی چیزاں نو حرام کو نہیں کر سکتا، انہاں دیاں حرام کیتیاں ہوئی چیزاں نو حلال کوئی نہیں کر سکتا. یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ادخلوا فی السلم کافہ، اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ. جڑیاں چیزاں ایمان دی فصل نو نقصان دیندیاں انہاں تو بچاؤ تے ایمان دی نیکی دی فصل تانوں کما حقہ فائدہ دے گی. اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ انسان اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری. عمل نوریاں والے اختیار کرو نوری بن جاؤ. عبادتاں جڑیاں رب نے فرض فرمائیاں مثلا نماز، یہ نماز فرشتیاں دیاں عبادتاں دا مجموعہ ہے. کس طرح؟ کچھ فرشتے اور روزے ازل تو اللہ تعالیٰ دی بارگاہ وچوں قیام دی حالت ہے. اللہ تعالیٰ نے فرمایا میرے سامنے قیام کرو، انہاں ہاتھ بن کے قیام کیتا. اللہ تعالیٰ نے پوچھا بھی کہ تہاڈی ڈیوٹی چینج کر دئی ہے؟ انہاں کہا نہیں یا اللہ جڑا تیرے سامنے قیام دے اندر مزہ ہے، سانو اور کسی چیز دی ضرورت نہیں، سانو یہ اجازت مل جائے قیامت تک تیرے سامنے قیام دی حالت چی رہی ہے. کچھ ملائکہ نو رب نے فرمایا میرے عرش کے سامنے رکوع کرو، اور رکوع دے اندر جھکے. اللہ تعالیٰ نے کچھ دیر بعد پوچھا کہ تہاڈی ڈیوٹی چینج کر کے تہاڈے کوئی اور کام نہ لا دئی؟ انہوں نے کہا یا اللہ کرم کر، تیرے سامنے جھکن دے اندر جڑا مزہ ہے نا سانو یہی چاہیے، قیامت تک ساری ڈیوٹی ویسی قیام رکوع دی حالت چی رہی. کچھ ملائکہ نو رب نے فرمایا سجدہ کرو. اللہ دی بارگاہ وچ جھکے. رب نے پوچھا تہاڈی کوئی اور ڈیوٹی نہ لا دئیے، ڈیوٹی چینج نہ کر دئیے؟ انہوں نے کہا یا اللہ تیری بارگاہ وچ متھا ٹکان دا جڑا مزہ ہے نا قیامت تک سانو یہی حکم ہو جائے اسی قیامت تک سجدے وچ ہی پے رہیے. تے جدوں رب نے نماز فرض فرمائی تے فرمایا انہاں انساناں نو
انہاں سارے فرشتیاں دی عبادت ہی کچھ نہ کچھ حصہ دے دئیے. قیام بھی سانو مل گیا, رکوع بھی مل گیا, سجدہ بھی مل گیا, تے اللہ دی بارگاہ وچ جلسہ بھی مل گیا. کتنا خوش قسمت ہے وہ انسان جدے تے نماز فرض ہو گئی تو انہوں نماز دی توفیق بھی ہو گئی. لہذا جڑا قیام کرے گا, رکوع کرے گا, سجدے نمازاں کثرت نال پڑھے گا, او دے اندر فرشتیاں والیاں صفات پیدا ہون گیاں تے فرشتیاں تے جڑیاں کرم نوازیاں ہویاں او انہاں انساناں تے بھی کرم نوازیاں ہو جاندیاں. ساڈی خوش قسمتی. اصل نماز ہے یہی, روح نماز ہے یہی, تیری نظر میں رہوں, میری نظر میں تو رہے. جڑا بندہ نماز پڑھتا ہے وہ دا خیال کی ہوتا ہے کہ میں اللہ دی بارگاہ وچ حاضر, میرا قیام بھی اللہ واسطے, میرا رکوع بھی اللہ واسطے, میرا سجدہ بھی اللہ واسطے. ملتا ہے کیا نماز میں, ذرا سجدے میں جا کے دیکھ. اللہ اکبر. اللہ تعالیٰ سانو ایمان اور اسلام دیاں پوریاں برکتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے. اے جڑی نحوست ساڈے تے مسلط ہوئی ہے, اللہ یہ دے تو نجات عطا فرمائے. رب کائنات نے ارشاد فرمایا ما کان محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبی. میرے نبی علیہ السلام نے آپ حضرت زید نال بڑی محبت فرماندے سن تے انہاں دے صاحبزادے اسامہ نال بڑی محبت فرماندے سن تے سرکار نے منہ بولا بیٹا بنایا حضرت اسامہ بن زید نے. سرکار نے فرمایا دا باپ بھی میرا محبوب سی تے اے بھی میرا محبوب ہے. تے جنہوں زبان رسالت میں جو سرٹیفکیٹ مل جائے کہ میرا محبوب ہے, وہ دی شان کتنی بلند ہوئے گی. سرکار نے فرمایا اسامہ میرا بیٹا ہے. اور کئیاں لوگاں نے یہ سمجھنا شروع کر دیتا کہ یہ سرکار دا حقیقی بیٹا ہے. رب کائنات نے آیت نازل فرمائی ما کان محمد ابا احد من رجالکم, تواڈے مرداں وچوں میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم کسے مرد دے باپ نہیں, حقیقی باپ نہیں. ولیکن رسول اللہ, لیکن اللہ دے رسول. میرے نبی علیہ السلام سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ, سیدہ خاتون جنت, سیدہ نساء اہل الجنہ دے سردار نے, لیکن انہاں ابا جی کدی نہیں سیکھیا, ابو جی پاپا جی کدی نہیں سیکھیا. وہ عرض کرتے سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جناب ابو بکر صدیق, جناب عمر فاروق اعظم رضی اللہ عنہما میرے نبی علیہ السلام دے سورے, انہاں کبھی نہیں کیا کہ ساڑھے سورے ہو, نہیں, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت عثمان, حضرت علی شیر خدا مولا کائنات داماد سن, وہ بھی عرض کرتے سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سرکار دے چچا عباس اور حضرت امیر حمزہ, سرکار دے دو چچا مسلمان ہوئے, باقی چاچے ہیں جو کوئی مسلمان نہیں ہویا. حضرت عباس, حضرت امیر حمزہ, انہاں ایک کدی نہیں سیکھا اے میرے بھتیجے, بلکہ وہی عرض کرتے سن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ہاتھ بن کے سرکار دے سامنے بیٹھے تو کسی نے پوچھا اے عباس, نبی پاک دا اتنا احترام کر دیو, تس تے چاچے ہو, وہ تواڈے بھتیجے نے, اتنا احترام کر دیو, تساں انہاں نو کدی بھتیجا کہہ کے بھی نہیں بلایا, تسی وڈے ہو یا او وڈے نے؟ حضرت عباس فرماندے رب ذوالجلال دی قسم عمر میری زیادہ تے وڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم. اگر ہے عشق تو ہے کفر بھی مسلمان, نہیں ہے عشق تو مسلمان بھی ہے کافر و زندیق. عشق ادب دی تعلیم دین دے.
چاچا پاک ہاتھ بن کے بیندے وہ آندے وڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عمر ویسے میری زیادہ لیکن میں وڈا نہیں وڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم. رب کائنات نے ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ. سارے صحابہ مکے والے سرکار دے داد کے سن سے مدینہ والے سرکار دے نانکے سن داد کہیں بھی کچھ مسلمان ہوئے لیکن انہاں بھی خونی رشتہ نہیں جتلایا. انہاں کیا جی اللہ دے پیارے رسول تے اللہ دے محبوب اور جو سرکار دے نانکیاں وچوں مسلمان ہوئے انہاں بھی خونی رشتے نال سرکار نو نہیں پکاریا ایمانی رشتے نال پکاریا تے عرض کیتی یا رسول اللہ. رب کائنات نے اسے چیز دی تعلیم دی تھی وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ میرے نبی علیہ السلام دی تعظیم کرو بے حد و حساب کرو. تعظیم مصطفیٰ ہی ایمان دی پہچان ہے. بے ادب مومن نہیں ہو سکتا مسلمان نہیں ہو سکتا. فرمایا وَخَاتَمَ النَّبِيِّينَ آخری نبی ختم نبوت دا تاج پاک رب نے حبیب علیہ السلام نے بھیجے. ختم نبوت دا معنی آخری نبی. میرے نبی علیہ السلام نے معنی بیان فرمایا نا خاتم النبیین لا نبی بعدی میں آخری نبی ہاں. آخری نبی دا معنی ہے کہ لا نبی بعدی میرے بعد کوئی نواں نبی نہیں آئے گا. ختم نبوت دے ہوتے جدا ایمان نہیں وہ مسلمان ہی نہیں. اور قادیانی مرزائی پاویں لوری ہون تے پاویں قادیانی ہون مرزائیاں دیاں دو قسماں یہ دوویں کافر مرتد دائرہ اسلام تو خارج. اقلیتاں دے حقوق ہر کوئی اقلیتاں دے حقوق دی گل کرتا ہے اکثریت دے حقوق دی کوئی گل نہیں کرتا. آج حکم نامے جڑے جاری ہوئے مسجدوں میں احتیاطی تدابیر کوئی ایسا آرڈر نہیں آیا کہ گرجے دے اندر بھی احتیاطی تدابیر دی ضرورت ہے مندر دے اندر یا گردوارے دے اندر بھی ضرورت ہے. ایسا آرڈر کوئی بھی نہیں. صرف خطرہ ہے کہ مسجد دے اندر کرونا دا خطرہ. اللہ ہدایت دے. ختم نبوت ساڈے ایمان دی جان ہے. ختم نبوت دا تحفظ ہر مومن دا فرض ہے. یہ یاد رکھو اقلیتاں بھی پاکستان چ رہ رہی ہیں انہوں نے کوئی ٹینشن نہیں کوئی پرابلم نہیں. ساڈی طرف مسلمانوں دی طرف کوئی پرابلم نہیں. لیکن وہ دے باوجود کہ اقلیتاں دے حقوق دا تحفظ اکثریت دے حقوق دا تحفظ پہلے ضروری ہے. تے اقلیتاں نو پاکستان دے اندر کوئی پرابلم نہیں. جڑی تکلیف ہے مسلماناں نو ان مسجداں دے اندر درباراں دے اندر مدارس دے اندر لیکن کسی غیر مسلم کو کوئی تکلیف نہیں. اکثریت دے حقوق دا تحفظ ہونا ضروری ہے. لیکن اقلیتاں دا قرآن پاک کے اندر جڑا قاعدہ بیان ہویا ہے کہ اگر اقلیتاں مسلماناں نال صلح صفائی چاہندیاں تے انہاں نال تسی بھی صلح صفائی نال رہو. اور اگر اقلیتاں مسلماناں نال جنگ چاہندیاں پھر انہاں دے حقوق دا کوئی تحفظ نہیں. لیکن پاکستان میں کوئی ایسی اقلیت ہے ہی نہیں کہ جڑی جنگ دی خواہاں ہو. اس واسطے سارے غیر مسلمانوں اسلام نے جڑے حقوق دیتے ہیں وہ پاکستان کے اندر حاصل ہیں. لیکن قادیانی وہ مرتد نے. مرتد دا حکم ہو رہے اقلیتاں دا حکم ہو رہے. قادیانی مرتد نے دائرہ اسلام تو اس طرح خارج نے. خارج کی ہوتا ہے کہ جڑا مسلمان ہون دا دعویٰ کر کے پھر جائے انہوں مرتد کیا جائے. لہذا ملک دے آئین دے اندر بھی قادیانیاں واسطے کوئی رعایت دی گنجائش نہیں اور اسلام دے اندر بھی قادیانیاں واسطے کوئی رعایت دی گنجائش نہیں. دنیا دا بدترین کافر اور مرتد اگر ہے تو قادیانی. اور قادیانی اسلام دے بھی دشمن نے پاکستان دے وجود دے بھی دشمن. اگر اس نظام دے اندر سسٹم دے اندر انہوں
دی مداخلت ہو جائے اسلام نو بھی نقصان پہنچان کے پاکستان دے وجود نو بھی نقصان پہنچان. لہذا ایسا قدم حکومت پاکستان نہ اٹھائے کہ جس نال پاکستان دے وجود واسطے خطرات لاحق ہون. سرکار نے فرمایا قرب قیامت دی فتنے ہی فتنے ہون گے. دعا کرو کہ اللہ انہاں فتنیاں تو سانو بچائے. اور سب تو بڑا فتنہ یہ ٹی وی چینل انہاں تے بیٹھے ہوئے بے دین لوگ یہ داڑھی منڈے لوگ یہ قرآن پاک دی تفسیر کر دینا آج کل ٹی وی چینلوں تے بیٹھ کے. مفتی منیب الرحمان صاحب ایک آدمی کہنے لگا جی سرکار دی حدیث ہے کہ وہ ایک بار بارش سی تو سرکار نے فرمایا بھی اعلان کر دیو بھی آج نماز کریں جی پڑھ دو. آپ نے فرمایا تو مینوں تعلیم دے رہے ہیں حدیث پاک دی تین تے پتہ نہیں بھی حدیث دا معنی کی تو حدیث دا حوالہ دے کے علماء نو تعلیم دیتا ہے. اللہ اکبر. خلفائے راشدین دے دور وچ بارشاں کوئی نہیں ہوئیاں. کسے خلفائے راشدین وچوں کسی نے اعلان کیتا ہوئے کہ آج نماز کریں جی پڑھ دو. وہ جاہل قرآن پاک دی مفسر بنے حدیث دے محدث بنے داڑھی منڈے لوگ اور مغربی ذہنیت دے ڈنگے ہوئے لوگ وہ مسلمانوں کو قرآن حدیث دا سبق دیندے پے. اللہ اکبر. قرآن حدیث دی گل کردا ہے کوئی شیخ القرآن چنگا لگدا ہے. حدیث دی گل کردے ہیں کوئی شیخ الحدیث چنگا لگدا ہے. فتوے دی گل کردے ہویا کوئی مفتی اللہ دا بندہ چنگا لگدا ہے. انہاں ٹی وی اینکراں نو کوئی حق حاصل نہیں کہ ٹی وی تے بیٹھ کے تے قرآن دی تفسیر بیان کرن تے حدیث دی شرح کرن. نعوذ باللہ. یہ محدثین نو پتہ ہے کیڑی حدیث تے کیویں عمل کرنا ہے کیڑی حدیث تے کیویں عمل کرنا ہے آیت تے کیویں عمل کرنا ہے. انہاں گمراہ لوگاں تو بچو اور اپنے ایمانہ نو بھی بچاؤ اپنے عمل نو بھی بچاؤ تے اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ. اور اگر ختم نبوت تے کوئی حرف آئے گا تو کوئی غیرت مند مسلمان گوارا نہیں کرے. ختم نبوت دا تحفظ جس طرح علماء دا فرض ہے اس طرح مسلمانوں دا بھی فرض ہے اسی طرح حکمرانوں دا بھی. اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے سوچ سمجھ دی توفیق عطا فرمائے پکا سچا مسلمان بننے دی توفیق عطا فرمائے. انہاں فتنے اور وباواں تو اللہ پاک سب نو محفوظ. آخر دے اندر رمضان دیاں بابرکت گھڑیاں نو بہانہ بنا